بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاڈا دوست اللہ دتہ۔ ایہہ میرا یوٹیوب وائس اللہ دتہ چینل نوں سبسکرائب کر لو تے لائک we کر دیو۔ اج دا مشاعرہ بس تھوڑا ہی اے دوہڑیاں نال ہی کہ چنگی کیتی آ ونڈ کائنات دا مالک، دتے رزق دے فرق بنا کے۔ کئی بھکھے پئے مرن تے کئی دے نوکر کھلے ددھ کتیاں دا چا کے۔ تے اوہدے کرم نوں حسرت غور نہ ویکھیں، کریں شکوہ نہیں گھبرا کے۔ تک ہاں پتھر دے پیٹ چ کیڑیاں نوں، پئے پلن خوراکاں کھا کے۔ تے سیتھاں پڑ وچ بہہ کے کیتیاں کر، توں تاں چلھی دا ہک سردار ایں۔ سیتھاں پڑ وچ بہہ کے کیتیاں کر، توں تاں چلھی دا ہک سردار ایں۔ جیہڑا کہیں دے حسرت کم نہیں آندا، توں اوہ ناقص ہتھیار ایں۔ تے سیتھاں جدن وی لگیاں پک لگ ویسن، او جیڈا توں گامن سچیار ایں۔ او متھے مار نہ نال بھاڑاں دے، توں تاں چیچی ہنگل دی مار ایں۔ تے کدے گھوڑیاں نال نہ کھچر رلائیے، جیڈے لائق تعریف پئے ہوون۔ تنگ کیتیاں بن بدمعاش ویندن، جیڈے لوگ شریف پئے ہوون۔ اور یاری نیچاں نال نہ حسرت رکھیے، سئے راٹھ حریف پئے ہوون۔ او نہیں نال ٹریندے گدڑاں نوں، بھاویں شیر ضعیف پئے ہوون۔ اور بندے نیچ اوقات وسار چھڑیندن، جذبات اچ اکثر آ کے۔ بندے نیچ اوقات وسار چھڑیندن، جذبات اچ اکثر آ کے۔ ایہہ نسل دی آپ سیاپ کریندن، کسیاں تے رعب جما کے۔ تے اسی کل تئیں حسرت کے ہاسے، نہیں ویندے اندر نجا کے۔ او انجے وکھری ٹور بنائی رکھدن، لٹھے تے کاٹناں پا کے۔ تے توں یار وپاری ایں نفعیاں دا، تیں اجے تائیں گھاٹے نہیں ویکھے۔ توں یار وپاری ایں نفعیاں دا، تیں اجے تک گھاٹے نہیں ویکھے۔ تیں کہیں دیاں کچیاں کوٹھیاں توں ڈھاندے یار لیاٹے نہیں ویکھے۔ تے توں شوقی ایں حسرت رونقاں دا، تیں خوف سناٹے نہیں ویکھے۔ توں جو چینا ایں ڈھیریاں بخت دیاں، تیں پنے ہوئے آٹے نہیں ویکھے۔ تے چنگے خون ایہہ ترکے زندگی دے، نبھی سنگت توں واری رکھدن۔ چنگے خون ایہہ ترکے زندگی دے، نبھی سنگت توں واری رکھدن۔ سکے بھوریاں نال وی ڈھڈ بھر کے بندے وقت گزاری رکھدن۔ تے بندے نیچ نہ حسرت کہیں کم دے، جیہڑے دین وساری رکھدن۔ او کتے ڈگوی ویکھ کے غیراں نوں، چلو بھونک تاں ماری رکھدن۔ اور اساں ذہن اچ کہیں دے خوفاں دے کدی بھوت سوار نہیں کیتے۔ اساں ذہن اچ کہیں دیاں خوفاں دے کدی بھوت سوار نہیں کیتے۔ ساڈے سودے ہوندے نقداں دے، کدی یار ادھار نہیں کیتے۔ اور کوئی جیڈا ہی رانی خان ہووے، کوئی جیڈا ہی رانی خان ہووے، کنڈ مگروں وار نہیں کیتے۔ او سانوں شوق اے حسرت شیراں دی، کدی گدڑ شکار نہیں کیتے۔ اور کی نبھیاں دی گزران پچھیندا ایں، کیویں ہتھ اچ آیا کاسا۔ کی نبھیاں دی گزران پچھیندا ایں، کیویں ہتھ وچ آیا کاسا۔ اور تیں حسرت شہر دے بالاں توں میرا آن بنایا کاسا۔ او حالات چویندن کی جاتا ای، میں جان کے چایا کاسا۔ تے ہووے سنگت دا شوق تاں سانگیاں دے کجھ ویار بنا کے ٹریے۔ لج رکھیے نمک دی چونڈی دی، جتھوں حسرت کھا کے ٹریے۔ اور ہووے سجن غریب تاں نسلی ہووے، اوہنوں نال رلا کے ٹریے۔ کتھوں نیچ نبھیندن سنگتاں نوں، بھاویں جتیاں چا کے ٹریے۔ تے کسے غیرت مند انسان اتے شالا وقت زوال نہ آوے۔ کسے غیرت مند انسان اتے شالا وقت زوال نہ آوے۔ او مر ویندا اے نسلی عزت پچھے، بوہا گھر دا کوئی کھڑکاوے۔ اور اس پتر تے حسرت مان کریندن، اس پتر تے حسرت مان کریندن، بھاویں روز تگاریاں چاوے۔ او غربت دے اڑے ہوئے ڈھنگراں توں جیہڑا پیو دے وال چھڑاوے۔ تے اسیں کی سمجھے او کی نکلے، جیکوں نال رلائی وتیوسے۔ اساں کی سمجھے او کی نکلے، جیکوں نال رلائی وتیوسے۔ انجے گل وچ یار مصیبتاں دے رسے خود لٹکائی وتیوسے۔ تے او کوڈیوں حسرت کھوٹے نکلے۔ اوہ کوڈیوں حسرت کھوٹے نکلے۔ ہیرے سمجھ کے چائی وتیوسے، انجے فصلی یار بٹیریاں نوں اساں چوگاں پائی وتیوسے۔ کہ کدی ساون میں، کدی بھادرو میں، کدی ہاڑ تے کدی میں جیٹھ ہاں۔ کدی ساون میں، کدی بھادرو میں، کدی ہاڑ تے کدی میں جیٹھ ہاں۔ ہر رت وچ تینوں ملن دیاں پیا ڈھیر کرینا چیٹھاں۔ تے کسے موسم، کسے موسم نسر کے نہ ٹریا، ہر ویلے سوچاں ہیٹھ ہاں۔ پلے ہور تاں کجھ نہیں حسرت دے، پر درداں دا میں سیٹھ ہاں۔ تے میرا دل، میرا دل تیرے دل نال پیار کریندا اے، دل دل توں پھٹن دی واہ نہیں۔ میرا دل تیرے دل نال پیار کریندا اے، دل دل توں پھٹن دی واہ نہیں۔ ایہہ پیار دا قافلہ ہجراں دی کہیں دھاڑ کوں لٹن دی واہ نہیں۔ چس تاں اے مانی سنگت دے بور نوں بھنوراں وچ رکن دی واہ نہیں۔ ہن ڈبن یا ترن نصیب دی گل اے، ہتھ ہتھ چوں چھٹن دی واہ نہیں۔ کہ حق دسنا اے ڈاہر ملنگاں نوں، تلوار دا کیہڑا خوف اے۔ جیہدا میثم وانگ عقیدہ اے، وت دھار دا کیہڑا خوف اے۔ تے جداں سائیں ہن وارث دشمن دے، کسے وار دا کیہڑا خوف اے۔ او جیہڑا علی علی کردا تھکدا ہی نہیں، اوہنوں ہار دا کیہڑا خوف اے۔ جیہڑا علی علی کردا تھکدا ہی نہیں، اوہنوں ہار دا کیہڑا خوف اے۔ تے تینوں میں جیہے جداں سہہ مل پوندن، مینوں تیں جیہے ڈاہر ہزاراں۔ تیرے میلیاں کان میں رج گیا ہاں، بھلا کے تئیں ملخ ونگاراں۔ تے جداں توڑ دی حامی بھر لئی اے کئی ہور دے سنگ سرکاراں، ایڈا میں سائیں لوک تے ہاں کوئی نہیں، تیرے اجن وی نعرے ماراں۔ تے کنڈ کدی نہیں لگدی پڑ دے وچ، ہووے نسلیاں نال پیار اے۔ کنڈ کدی نہیں لگدی ملک دے وچ، ہووے نسلیاں نال پیار اے۔ ہلی راہندی اے گل چودھار دے وچ، بیلی ہووے باکردار اے۔ شالا سجن خزاں دا منہ نہ ویکھے، شالا سجن خزاں دا منہ نہ ویکھے، رہوی سر تے قائم مہار اے۔ تینوں رولا بیلیا کس گل دا، تیرے نال کھلوتا ڈاہر اے۔ تے اور آویں نا، اور آویں نا، میں کے سنیا اے۔ اور آویں نا، میں کے سنیا اے۔ کسے ہور نوں چن پیا آہدا ایں۔ ساڈی ویکھ بے لوث عقیدت نوں پیا پاگل پن پیا آہدا ایں۔ اور جیویں ہوندا ای، جیویں ہوندا ای، ڈاہر توں کر ویکھیں۔ مینوں کوئی نہیں بن پیا آہدا ایں۔ کجھ سوچ سیان اندازہ کر، توں دشمن سن پیا آہدا ایں۔ تے کسے نیچ دے سر تے سانگیاں دے پگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ کسے نیچ دے سر تے سانگیاں دی پگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ احساس دی نقلی مندری وچ نگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ اور بندے کملے ہن رستم، پانی تے اگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ او پڑ نسلیاں نال جتیندے ہن، کوئی ڈگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ کہ اساں چائے ہتھیار تاں قسم خدا دی، کوئی گزر بہانہ نہ ہوسی۔ تے ویکھیں تیرے جیہے وت بدمعاشاں دی نہ لت ہوسی نہ بانہہ ہوسی۔ تے لگا پڑ تاں ہک گل یاد رکھیں، لگا پڑ تاں ہک گل یاد رکھیں، بھاویں تیرا ہی یار گراں ہوسی۔ وت چاٹاں چوٹاں نہیں ہونیاں، وت قاسم ٹھا ٹھا ہوسی۔ تے ودا دوروں دوروں دھمکیاں دیندا ایں، ودا دوروں دوروں دھمکیاں دیندا ایں، اور آ سامنے بہہ وریامہ۔ تیرے جٹ اچ سارے پک دسن، لت بھوئیں تے لا وریامہ۔ تے اساں قاسم توڑ آ ویندے ہاں، توں جا دسا وریامہ۔ ست نسلاں تیریاں یاد کریسن، بھلا پڑ تاں پا وریامہ۔ تے حالات دے ڈھیر ستائے ہوئے آں، کر غور اساڈے چہرے تے۔ حالات دے ڈھیر ستائے ہوئے آں، کر غور اساڈے چہرے تے۔ اساں قاسم محض غریب جو ہائیں، تائیں ڈک لینا اے راہ ہر پھیرے تے۔ تے چنگے ماڑے لوک سیاتے کر، چنگے ماڑے لوک سیاتے کر، کیتے نہ کر وار کسیرے تے۔ انجے نہ توں بھونک فقیراں نوں، پراں لگ ونج کتیا ڈیرے تے۔ تے تینوں یار کھگورے بھل ویسن، تینوں یار کھگورے بھل بھل ویسن، گلاں ہوندیاں ساریاں ویکھیں۔ تینوں یار کھگورے بھل بھل ویسن، گلاں ہوندیاں ساریاں ویکھیں۔ ہتھ قاسم جعفری پئے دی گل اے، سرداریاں ہوندیاں ویکھیں۔ تے کسے گل توں ہاں خاموش کھڑوتے، کسے گل توں ہاں خاموش کھڑوتے، بمباریاں ہوندیاں ویکھیں۔ سانوں صرف میدان اچ آون دی ڈھل اے، دھواں دھاریاں ہوندیاں ویکھیں۔ کہ اساں چائے ہتھیار تاں قسم خدا دی، کوئی گزر بہانہ نہ ہوسی۔ تے ویکھیں تیرے جیہے وت بدمعاشاں دی، نہ لت ہوسی نہ بانہہ ہوسی۔ تے لگا پڑ تاں ہک گل یاد رکھیں، لگا پڑ تاں ہک گل یاد رکھیں، بھاویں تیرا ای یار گراں ہوسی۔ وت چاٹاں چوٹاں نہیں ہونیاں، وت قاسم ٹھا ٹھا ہوسی۔ تے ودا دوروں دوروں دھمکیاں دیندا ایں، ودا دوروں دوروں دھمکیاں دیندا ایں، اوراں آ سامنے بہوں وریامہ۔ تیرے جٹ اچ سارے پک دسن، لت بھوئیں تے لا وریامہ۔ تے اساں قاسم توڑ آ ویندے ہاں، توں جا دسا وریامہ۔ ست نسلاں تیریاں یاد کریسن، بھلا پڑ تاں پا وریامہ۔ تے حالات دے ڈھیر ستائے ہوئے آں، کر غور اساڈے چہرے تے۔ حالات دے ڈھیر ستائے ہوئے آں، کر غور اساڈے چہرے تے۔ اساں قاسم محض غریب جو ہائیں، تائیں ڈک لینا اے راہ ہر پھیرے تے۔ تے چنگے ماڑے لوک سیاتے کر، چنگے ماڑے لوک سیاتے کر، کیتے نہ کر وار کسیرے تے۔ انجے نہ توں بھونک فقیراں نوں، پراں لگ ونج کتیا ڈیرے تے۔ تینوں یار کھگورے بھل بھل ویسن، گلاں ہوندیاں ساریاں ویکھیں۔ ہتھ قاسم جعفری پئے دی گل اے، سرداریاں ہوندیاں ویکھیں۔ تے کسے گل توں ہاں خاموش کھڑوتے، کسے گل توں ہاں خاموش کھڑوتے، بمباریاں ہوندیاں ویکھیں۔ سانوں صرف میدان اچ آون دی ڈھل اے، دھواں دھاریاں ہوندیاں ویکھیں۔